بسم اللہ الرحمن الرحیم۔ تو ہن میں بلا تاخیر دعوت خطاب دیاں گا ساڑے بڑے ہی معزز مہمان، آواز یزدانی، للکار ربانی، انداز یزدانی، خطیب لسانی حضرت مولانا حافظ اختر رؤف صاحب ربانی، ان دیان تو قبل اپنی بیداری دا ثبوت دیو۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ حضرت مولانا حافظ اختر رؤف صاحب ربانی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ، خصوصاً علی سید الرسل وخاتم الانبیاء، اللہم صلی علی محمد وعلی آل محمد، کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم، انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد، کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم، انک حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ مولا بڑا غفور رحیم ہے تو، رحم کر دیاں کدی نہ اکنا آئیں، نافرمانیاں تیریاں اسی کر دے،
پر تو رحمت دی نظری تک نہ آئے اسی عیب کر دے پاویں تھک جائے پر تو بخش دا مول نہ تھک نہ آئے امت نبی دی سمجھ کے کریں الفت ورنہ جو چاہیں کر سکنا حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی عظیم بابرکت ذات واسطے جو کل کائنات دا داتا حاجت روا مشکل کشا گنج بخش رنج بخش زمین و آسمان نو بنانے والا اولادہ دینے والا نفع نقصان دا مالک جس اللہ سبحانہ و تعالی دے قبضہ قدرت دے اندر میری تسا احباب دی جان ہے درود و سلام امام الانبیاء امام الہدا امام الثقلین امام القبلتین امام الحرمین امام اعظم مرشد اعظم سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے بے شمار درود و سلام دیاں بارشاہون عزیز دوستو بزرگ بھائیو آج دا اے عظیم و شان سالانہ سیرت النبی صلی اللہ علیہ وسلم پروگرام جس دے اندر تسا احباب بڑی دل جمی دے نال پیار محبت دے نال اس جامعہ مسجد عمر اہل حدیث دے اندر جلوہ گرجے اللہ تعالی تمام دوستان دی تشریف آوری اپنے دربار اندر قبول و منظور فرمائے اور اسٹیج تے میری جماعت دے بڑے بڑے علماء کرام تشریف فرمانے اللہ پاک علماء حق کا جو دن رات اللہ تیرے دین اسلام دی سر بلندی واسطے محنتہ کاوشہ کر رہنے اللہ علم و عمل اندر مال جان اندر برکتہ نصیب فرمائے اور میرے بھائی حافظ احمد علی اور اسی طرح ساڑھے بزرگ حاجی محمد علی صاحب اور اس مسجد دی جتنی انتظامیہ نے نوجوان نمازی جنہاں نے اتنی پیاری بزم نو سجایا ہے اللہ ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے میرے تو فوراً بعد ترجمان مسلک اہل حدیث حضرت مولانا الشیخ عبد المنان راسخ حافظہ اللہ دا عالمانہ فاضلانہ خطاب ہوئے گا میں فقط تسا احباب نو ایک دعوت دے کے جانا چاہنا جو دعوت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے قدم قدم تے اپنے صحابہ نو دیتی اور ایسی فکر ہے کہ جس انسان نو او فکر لگ جائے سمجھ لو کہ رب کائنات نے دنیا آخرت دی کامیابی عطا فرما دیتی اور کیسی فکر ہے اکثر رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنی عظیم جماعت صحابہ رضوان اللہ علیہ مجمعین نو اے واز فرمایا کر دے کہ اے میرے ساتھیو اے جڑی دنیا ہے جس دنیا تے اسا زندگی بسر کر رہے ہیں اے دنیا ہمیشہ رہنے والی نہیں جو انسان اس دنیا تے آیا ہے ایک وقت آنا ہے انہیں دنیا نو چھوڑ کے ذرا بول دے جاؤ میں صرف تقریر تو انہوں سنانی نہیں
یہ میری عادت ہے، میں تقریر سنانی نہیں ہے تے تانوں سمجھانی نہیں. فائدہ تے تا ہے نا. فرمایا کہ اے میرے صحابہ ذرا سیٹی ختم کرو، سادہ آواز، سیٹی جڑی آ رہی نا آواز، جزاکم اللہ ذرا سیٹ کرو. اللہ تعالیٰ تہاڈی محنت قبول فرمائے. ہلکی جی کو انہاں دی بھی محنت ہے جی، اللہ تعالیٰ دین دنیا بہتر فرما دے. تو آپ علیہ الصلوۃ والسلام اکثر اے صحابہ نو بات سمجھایا کر دیں کہ اے میرے صحابہ، اے دنیا عارضی ہمیشہ رہنے والی نہیں، دل لگان والی اے دنیا نہیں، بلکہ انسان دا ٹارگٹ جو ہے وہ اللہ دی جنت ہے، وہ اللہ دی جنت ہے. انسان نو اللہ نے دنیا اندر بھیجے ہے فقط اپنی عبادت واسطے. بے شمار انعامات عرشاں والے الہ دے بنی آدم تے نے، لیکن اللہ پاک اس دے بدلے فقط ایک ہی مطالبہ او مالک کائنات ہے کہ میرے بندے وما خلقت الجن والانس الا لیعبدون، میرے مطیع فرما بردار بندے بن جان. اور دوسرے لفظ اندر کہ انہاں بندیاں دے دل اندر میں رب دا ڈر پیدا ہو جائے، خوف آ جائے، تقوی آ جائے. عام سادہ لفظ اندر انج سمجھ لو، جو بندہ اللہ دی ذات تو ڈر گیا سمجھو رب دی جنت دا حقدار بن گیا. تقوی ایک بہت بڑی اللہ دی طرفوں نعمت مسلمان مومن تھی. اور جدو بندے دے دل اندر اللہ دا ڈر ہوئے نا تے پھر وہ کدی اپنے دل دے اندر حسد بغض تے کینہ نہیں رکھدا. جس بندے دے دل اندر آخرت دی فکر آ جائے کہ یار مر جانا ہے، اے دنیا عارضی ہے، تے جس بندے نو پتا ہوئے کہ ٹر جانا ہے تے او پھر آکڑا رکھدا ہے اور لڑائی جھگڑے کردا ہے. نہیں، جس بندے دے دل اندر اللہ دا ڈر آ جائے پھر او بے نمازی دے عالم اندر اپنی زندگی گزاردا. جس بندے دے دل اندر اللہ دا ڈر آ جائے تے پھر کسے ماڑے تے او ظلم کردا، لڑائی جھگڑے کردا، نفرتاں مٹاندا ہے. اے فاصلے ختم کر دے. اے دیکھو نا دنیا اندر ایویں ہی فاصلے بن گئے. اب فلاں دی مسجد اندر نہیں جانا، فلاں دی مسجد اندر نہیں جانا. اور یارو اپنے فاصلے ختم کرو. اللہ تعالیٰ نے ایک مسلمان اور دوسرے مسلمان دی مثال قرآن اندر بھائی دے نال تشبیہ دیتی ہے کہ اے آپس دے اندر بھائی بھائی نے تے بھائی بھائی لڑ دے چنگے تے نہیں نہ لگ دے. نہیں، اسے واسطے خیر خائی کیتی جائے اور دل اندر اللہ دا ڈر رکھیا جائے. ڈر ایک ایسی عظیم نعمت ہے جو مسلمان بندہ اللہ دی ذات تو ڈر جائے گا، اپنے دل اندر اللہ دا خوف پیدا کرے گا. کہ میں نہیں کہہ رہا بلکہ مالک کائنات دا قرآن ہے، میں رب جنت دے داخلے عطا کر دیاں گا. تے لکھیا کتھے وہ اللہ دا قرآن سن لو. قرآن سنن تے جی کردا ہے. ذرا ہاتھ چکو ہاں جڑے ویلے نال سو گئے نے. اجے پہلی تقریر شروع ہوئی، میری بات نو سمجھنا ہے. آواز ہن تسی بالکل گھٹا دیتی، ذرا سیٹ کرو ہن ذرا آواز. ہن میں اللہ دا قرآن پڑھنا چاہنا. میرا تہاڈا ایمان ہے جتھے اللہ دے قرآن دی تلاوت کیتی جائے رب دی رحمت دی برخا نازل ہوندی ہے. اللہ تعالیٰ اپنے قرآن اندر فرما رہے ہیں اے آخرت دا فکر اسی کرنا ہے. آخرت دا فکر ہی بندے نو جنت اندر لجائے گا. لکھیا کتھے اللہ دے قرآن دا پہلا مقام. اے قرآن دے پروانے ہو، قرآن محبت دے نال سماعت کرو اور علماء دے بیان بطور چسکا نہ سنیا کرو بلکہ عمل دا جذبہ لے کے بیٹھو. جو سننا ہے اس سے عمل کرنا ہے. اللہ دا قرآن پڑھ رہے ہیں کہ رب ذوالجلال نے فرمایا ہے جو بندہ میری ذات تو ڈر جائے گا میں رب نے جنتاں عطا کر دنیا نے. اے رب دا قرآن ہے. فرمایا آوازاں دیئے بسم اللہ الرحمن الرحیم وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ. اے
دنیا کائنات دے لوگو نال ذرا ترجمہ بھی سن دے جاؤ، میں تواڈے منہ دے ذائقے بھی میٹھے کرانگا، میں تواڈیاں نبضاں بھی جاننا، بس توجہ کر دے جاؤ، وفاواں کر دے جاؤ۔ اور بورڈ گاؤں دے اندر اپنے لیلو نہار گزارنے والے، اور میری تواڈی پہلی ملاقات سنہری بنا لو۔ اللہ فرماندے نے والی من خوف مقام ربی جنتا، اے دنیا کائنات دے لوگو جڑا بندہ اللہ دی ذات تو ڈر جائے گا، کیا مطلب ہے؟ اپنے دل اندر اللہ دا ڈر پیدا کرے گا، اپنے دل اندر اللہ دا خوف پیدا کرے گا، اپنے دل اندر تقوی نو بٹھا لے گا۔ اللہ فرماندے نے جنتان، ڈرن والے نو میں اللہ دوری جنت دا وارث بنا دیاں گا۔ جیڑا ڈر جائے گا میں رب جنتا عطا کر دیاں گا۔ آؤ اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے والی من خاف مقام ربی ونہى النفس عن الہوى فإن الجنة هي المأوى۔ فرمایا دنیا کائنات دے لوگو جڑا بندہ اللہ دی ذات تو ڈرے گا، اس مقام پہ اللہ نے ایک بڑا پیارا نکتہ بیان کیتا ہے، فرمایا وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ، اے میرا بندہ اپنے نفس دا پجاری نہیں بندا، شیطان دا کہنا نہیں مندا۔ شیطان کی چاہندا ہے یار کوئی گل نہیں، بڈھے وارے نماز پڑھ دے رانگے، تسبیح پڑھ لانگے تے اللہ اللہ کر دے رانگے، اے جوانی دی عمر تے کھیٹن کھوٹن والی عمر ہے، اے کھیل کود دے اندر جوانیاں ضائع کرنے والو رب دا قرآن اعلان کی کر رہے ہیں جیڑا مومن بندہ ہے، مطیع فرما بردار بندہ ہے، رب دی جنت دا وارث بندہ ہے، او دنیا اندر کس انداز نہ لیلو نہار گزار دا ہے۔ فرمایا وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ، او اپنے نفس دا پجاری بولو بندا، اپنے نفس دا پجاری نہیں جے بندا، شیطان دا کہنا نہیں مندا۔ اللہ کردہ کیے فرمایا وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ، نفس دا پجاری نہیں بندا، قرآن تے حدیث تے عمل کردہ ہے، اللہ تو ڈر ڈر کے اپنے لیل و نہار گزار دے۔ اللہ انعام کی ملے گا، اے عرشاں والے شمر کی ملے گا، اللہ فائدہ کی ملے گا۔ فرمایا فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ، اللہ فرماندے نے قیامت دا دن ہوئے گا جدو یہ بندہ میرے دربار اندر پیش ہوئے گا، میں اللہ نے اندہ ٹھکانہ اپنی جنت بنا دیتا ہے۔ کتھے بنایا ہے؟ سوڑا ٹھا دیتا جے یار، میں اپنا ٹھکانہ جنت اندر، اس بندے دا ٹھکانہ جنت اندر بنا دیتا ہے۔ کیوں رب نے بنایا ہے؟ اے دنیا اندر زندگی گزار رہے ہیں، کس انداز نال گزار رہے ہیں، کیویں گزار رہے ہیں؟ والی من خاف مقام ربی جنتان، اللہ تو ڈردا ہے، کیویں زندگی گزاردا ہے کہ یار دنیا عارضی ہے، اپنی قبر دی تیاری کر لا۔ دنیا اندر بڑے بڑے کوٹھیاں تے بلڈنگاں بناندے نے، بڑے بڑے پیارے کر بندے نے، اے جی میرا بنگلہ ہے، آ میری کوٹھی ہے، آ میرا گھر ہے۔ کدی چلیا غور کریا کر، اے جڑے گھر بنائے نے تینوں پتہ ہی نہیں اس اندر لیٹنا نصیب بھی ہونا ہے کہ نہیں۔ اے بندہ اپنی قبر دی تیاری کردا ہے، تاں ہی تے شاعر نے کمال کیتی ہے، اور تیرا بندے آ قبر ٹھکانا تے مڑ کے کئی نہیں آنا، تیرا بندے آ قبر ٹھکانا تے مڑ کے کئی نہیں آنا۔ ہے تو راہگیر مسافر ٹر
ونجنا ایک دن آخر او تینوں چھیتیے دفنانا او تو مڑ کے کئی نہیں آنا او تیرا بندے آ قبر ٹھکانا او تو مڑ کے کئی نہیں آنا او تینوں تیرے آپ نویسن او تیری ونج کے قبر بنیسن جڑا بڑا پیارا لگتا ہے ذرا سیٹ کر یار ساؤنڈ سیٹی وج رہی ہے آواز کھول سادہ کھول اے دیکھو تینوں تیرے آپ نویسن تیری ونج کے قبر بنیسن او تینوں ہتھیے دفنانا او تے مڑ کے کئی نہیں آنا او تیرا بندے آ قبر ٹھکانا او تو مڑ کے کئی نہیں آنا او میری گلاں یاد کرے سو جد کدی محفل وچ بیسو او تینوں کہندا ربانی نو مانا تے مڑ کے کوئی نہیں آنا او تیرا بندے آ قبر ٹھکانا تے مڑ کے کوئی نہیں آنا جڑا ٹر گیا واپس آندا ہے دیکھو بڑے بڑے ٹر گئے تے تائیں اللہ اپنے قرآن اندر اعلان فرما رہے ہیں لوگوں میری ذات تو ڈر جاؤ تے آخرت دا فکر پیدا کر لو آؤ میں مثالاں دینا چاہنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کون ابو ہریرہ شیخ الحدیث ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کون ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آندے لوگوں مہاجر تجارتاں کر دینے انصار کھیتی باڑی کر دینے ابو ہریرہ تو کی کرنا ہے ابو ہریرہ آندے نے میں سرکار دے قدم اندر ہی بیٹھا رہنا آپ دے درے دولت ہی بیٹھا رہنا ابو ہریرہ بیٹھ کے کی کرنا ہے حضرت ابو ہریرہ کی کہندے نے لوگوں میں تے اس انتظار اندر ہی بیٹھا سرکار کی دو اپنے لب کھولن تے ابو ہریرہ پیغمبر دیاں باتاں سینے محفوظ کر لوے اللہ اکبر کبیرہ میرے پاک پیغمبر علیہ السلام دا بڑا قیمتی سے آدھی حضرت ابو ہریرہ قریب الموت نے تے صحابہ تیمارداری واسطے جا رہے او بوڑ گاؤں دے اندر رہن والے اج میں تینوں چنجوڑنا چاہنا صحابہ صحابی دا پتہ لین واسطے جا رہے تیمارداری کرن واسطے جا رہے آج ظالمہ میرا تیرا خون اینا سفید ہو گیا ہے تیری دیوار دے نال تیرے سکے پرادہ کر رہے تو ان دی تیمارداری کرن واسطے تیار نہیں انہیں پتھر دل ہو گئے چھوٹیاں چھوٹیاں گلاں دے بولنے ہی چھوڑ دینے والوں قطع تعلقی تیار کرنے والوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ ذوالجلال دے ہاں 2 دن ایسے نے عمال پیش کیتے جاندے نے تو رزل اعمال دوسری روایت دے مطابق تفتح ابواب الجنہ تب ہفتے دے 2 دن ایسے نے کہ جس دنہ دے اندر اللہ دے ہاں عمال پیش کیتے جاندے نے ایک سوموار دا دن ہے دوجا جمعرات دا دن ہے آقا فرماندے نے سوائے مشرکین تو اللہ سارے انوی معاف کر دیندے نے اور 2 ایسے بد نصیب میرے ویراں اور سیرت النبی پروگرام کرانے والے پیغمبر دی سیرت دے عمل کر کے دیکھ آقا فرماندے نے 2 بد نصیب ایسے بندے قیامت والے دن اللہ نہ انہوں معاف کرے گا نہ رب نے جنت دے داخلے دینے نے سونے آؤ کیڑے بد نصیب نے آقا فرماندے نے اللہ کانت بینہ و بین اخیہ شہنا فیقالو انذروا ہذین حتی یستلیہا آقا فرماندے نے یہ 2 بد نصیب ایسے نے
جڑے دنیا اندر آپس دے اندر لڑے نے جنہ دیاں ناراضگیاں نے اللہ دی طرفوں اعلان ہو جائے گا اے میرے فرشتیو اے دو بد نصیباں نو میں رب نے معاف نہیں کرنا میں اللہ نے جنت دے داخلے نہیں کھولنے عرشاں والے رہائی کیویں ملے گی اے میرے یا ربا خلاصی کیویں ملے گی آقا علیہ السلام فرماندے نے اگر اے چاندے نے اللہ سانو معاف کر دے وے اوندا ایک ہی حل ہے حتا یا صالحا اپنے دل دے اندروں حسد تے بغض تے کینہ اے ختم کر لین آپس اندر سلو اے کر لین میں رب گناہ بھی معاف کر دیاں گا میں رب جنت دے داخلے بھی عطا کر دے اور میرے ویرو انج لڑیا نہ کرو آپس دے اندر لڑیا نہ کر اگر کوئی رشتہ دار لڑے نے سلو کرو اللہ راضی ہو جائے گا اور میں گل کی کر رہا ہوں میرے پاک پیغمبر دا صحابی حضرت ابو ہریرہ بڑا قیمتی صحابی بیمار نے قریب الموت نے صحابہ پتہ لین واسطے گئے نے ایک صحابی آندا ابو ہریرہ کیوں اینا روندے ہو تسی پیغمبر کائنات دے تے بڑے قیمتی صحابی جے حضرت ابو ہریرہ نے جڑا جواب دیتا ہے اور بوڑ گاؤں والیا میں رب دا واسطہ دے کے تیرے اگے اپیل کرنا چاہنا خدا را میریاں باتاں غور نال سن لے حضرت ابو ہریرہ آندے نے او میرے ویرو میں روتے اس وجہ تو رہا ہاں اس وجہ تو مینوں رونا آ رہا ہے اگے سفر بڑا لمبا ہے تے ابو ہریرہ کول زیادہ راہ کوئی نہیں اگے سفر بڑا لمبا ہے ابو ہریرہ کول زیادہ راہ کوئی نہیں ہے اور میرے ویرو اینے قیمتی میرے پیغمبر دے یار نے جنہاں نو اللہ دا قرآن کہہ رہا ہے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم انہیں قیمتی میرے پیغمبر دے یار نے کہ جنہاں نو اللہ نے معاف بھی کر دیتا ہے اللہ نے جنت دے داخلے بھی عطا کر دیتے نے اس دے باوجود اے پیغمبر دے یار آخرت دا انہ فکر کرن او چلے میں تے تو قدم قدم تے گناہ کرنے اج مینوں تینوں آخرت دا فکر ہی کوئی نہیں بس میرے تیرے ذہن اندر ہے فلانے دی کیویں بے عزتی کرنی ہے فلانے دی مسجد نہیں جانا فلانے دا بیان نہیں سننا خدا را جو بھی قرآن حدیث بیان کرے اندیاں باتاں سنیا کر اور چلے تینوں اپنے ایک پل دا پتہ نہیں تو ایک درس قرآن سنن تو بعد اپنے گھر اندر لوٹنا بھی ہے کہ نہیں اے زندگی دا پتہ نہیں جدو بندہ دنیا تے آندا ہے اور بندے دے آن دی تے ترتیب ہے بندہ پیدا ہوندہ ہے بندے دے پھر عقیقہ کیتا جاندہ ہے اس بچے دا آہستہ آہستہ جوان ہوندہ ہے ترتیب پر ترتیب بچہ بڑھدا جاندہ ہے او آن دی تے ترتیب موجود ہے لیکن جان دی کوئی نہیں جواناں نو بھی موت آ جاندی ہے ابیرا دل لگان والی زندگی نہیں ہے آخرت دا فکر کر لے او بندیا جہان اتے کرینا گمانے ہوئے صدا نہیں اور رہنا تھے کسے انسان حج مینو تینو ڈاری نہیں لگدا او بندے جہان اتے
کری نہ غمان ہوئے صدا نہیں اور رہنا تھے کسے انسان ہوئے بڑے بڑے راجیانو موت نے نہ چھوڑیا جلد اتے جند آئی او خوفل توڑیا او ہرے برے باغ ویکھو ہو گئے ویران ہوئے صدا نہیں رہنا تھے کسے انسان ہوئے او بندیا جہان تے کری نہ غمان ہوئے صدا نہیں رہنا تھے کسے انسان ہوئے اجڑے محل تے سنجیاں نے گلیاں مالکان نے کدو دیا قبران ملیاں تو اپنے گاؤں اندر ہی ویکھ جنہاں نے بڑے پیارے پیارے گھر بنائے ہونگے بڑیاں بڑیاں خواہشاں ہونگیاں انہاں دے او گھر تے موجود ہونگے لیکن بنان والے تینوں نظر نہیں آنگے رہن والے تینوں نظر نہیں آنگے او ویرا جے او نہیں رہتے میں تے تو بھی نہیں رہنا اے دنیا عارضی ہے آخرت دی فکر کر لے اور بڑے بڑے راجیانو اور بڑا پیارا مصرع جے اور اجڑے محل تے سنجیاں نے گلیاں مالکان نے کدو دیا قبران ملیاں ایک دن تمہیں ہونا ایک دن میں بھی ہونا ایک دن سبنا ہونا مٹی دا نشان ہوئے صدا نہیں رہنا تھے کسے انسان ہوئے او بندیا جہان اتے کری نہ غمان ہوئے صدا نہیں رہنا تھے کسے انسان ہوئے اور دنیا دی زندگی کانو مغرور ہویوں بندہ ہو کے رب داتے رب کو لو دور ہویوں اور دشمن پرانا تیرا پاپی شیطان ہوئے صدا نہیں رہنا تھے کسے انسان ہوئے اور بندیا جہان اتے کری نہ غمان ہوئے صدا نہیں رہنا تھے کسے انسان ہوئے میرے ویرہ دنیا عارضی ہے دنیا دل لگان والی جگہ نہیں دیکھ میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ تے اپنے کر دے سین اندر بیٹھے نے تے رب نال کالا ملا لیندے نے تے اپنے دل اندر یہ بات کر دینے اے عمر پیاریا اگر اللہ دی طرف منادی ہو جائے اللہ دی طرف اعلان ہو جائے میں رب نے پوری کائنات نو معاف کر دیتا ہے سوائے ایک بندے تو میں رب نے پوری کائنات نو معاف کر دیتا ہے توجہ میری گل سمجھو گے تے پھر فائدہ ہے عمر پیارے کی آمدے نے کون عمر میرے پیغمبر دا وزیر ثانی عمر کون عمر جس دے بارے آقا علیہ السلام فرماندے نے عمر تینو شیطان ویکھ کے بھی رستہ چھوڑ دیندا ہے کون عمر امام کائنات علیہ السلام نے فرمایا لو کان بعدی نبی لکان عمر آقا فرماندے نے اگر میرے بعد کوئی نبی ہوندا عمر تیرے اندر انبیاء والے اوصاف پائے جاندے نے اللہ تینو نبوتاں عطا کردا لیکن کائنات دے لوگوں سن لو لا نبی بعدی میرے بعد کوئی نبی نہیں میں آخری نبیاں رب نے کائنات اندر پیج کے تے نبوت دا دروازہ ہی بند کر دیتا صلی اللہ علیہ وسلم یہ تے انج نعرہ دا جواب دے رہے ہیں جی میں کوئی 13 گھنٹے ہو رہے ہیں سن
خدا را اپنے اندر ایمانی حرارت پیدا کرو. حقیقت اندر واز ایسا ہے وجد آ گیا ہے. اللہ سانو آخرت دی فکر پیدا فرما اور وقت دا تقاضا ہے. اللہ دی قسم دنیا دین تو بہت دور ہو گئی ہے, آخرت دا فکر ہی کوئی نہیں. اپنے ہتھی ہزاروں جنازے اٹھانے ہاں, کندھے دینے ہاں, قبری ڈالنے ہاں, تے کدی چلیا سوچیا ہی اس میت نو میں کندھا دے رہا, ایک ویلا آنا میں اس جگہ تے ہونا لوکاں نوں کندھا دینا. کدی سوچیا ہی اپنے خاص و خاص قبرستان اندر دفن کرنا ہے. کدی سوچیا کر ایک ویلا آنا مینوں دفنا دیتا جائے گا. تے جدے فکر آ جا پھر بندہ ایٹومیٹک گناہاں تو بچدا ہے. تے حضرت عمر نے رضی اللہ تعالیٰ تے دیکھو ڈر کتنا ہے. آندے نے لوگوں اللہ دی طرف اعلان ہو جائے میں رب کائنات نے پوری کائنات نو معاف کر دیتا ہے اور رب دا سمندر رحمت دا سمندر بے کنارہ ہے. اللہ چاہے بڑے بڑے پاپیاں نو معاف کر دے. عمر آمدے نے اللہ دی طرف اعلان ہو جائے میں اللہ نے سارے انو معاف کر دیتا ہے سوائے ایک بندے تو, سوائے ایک انسان تو. تے عمر آمدے نے عمر نو اپنی جان دی پڑ جائے. آئے ہائے نہیں سمجھے. اللہ دی طرف اعلان ہو جائے میں رب نے پوری کائنات نو معاف کر دیتا ہے سوائے ایک انسان تو. تے عمر نو اپنی جان دی پہ جائے کتے میں ہی نہ ہواں. لوگو اینا ڈرن والے پیغمبر دے یار او کیوں نہ ڈر دے انہاں دا ایمان ہے. ولی من خاف مقام ربی جنتا لوگوں مر جانا ہے قبری پہ جانا ہے. اے دنیا دل لگان والی نے اور اسے واسطے تے حافظ محمد لکھوی رحمت اللہ علیہ نے کمال کر دیتی ہے. اور رنگ محل بنا من احمق تے خرچن مال ربانا. موت آئی سب چھوڑ الگا تے قبری کرن ٹکانا. حق حقوق خدا اور بندیا مالو ادا نہ کر دے. مال ربانا خاک رلاون اے بچو تاسی مر دے. تے دنیا نال محبت کوڑی تے دنیا چار دیواڑے. اے نہ کسے دی رئی نہ رسی اے دنیا دین بگاڑے. بل تؤثرون الحیات الدنیا والآخرت خیر وابقا. لوگو دنیا دی زندگی نو ترجیح دیندے ہو, آخرت دی زندگی دنیا دے مقابلے اندر ہے بھی اچھی ہے. اللہ فرماندے نے انہوں فنا بھی کوئی نہیں, ختم ہی نہیں ہونی. دیکھو نا بندہ کڈا چلا ہے. اللہ دے قرآن نے کمیں کروڑ کروڑ کے سمجھایا ہے کہ دنیا دی زندگی عارضی ہے تے جڑی اگلی زندگی ہے دنیا دے مقابلے اندر ہے بھی بہتر ہے تے ختم ہی نہیں ہونی. تو بندہ بے وفا نا عارضی دنیا مگر پاگل ہویا پھردا ہے تے جڑی ختم نہیں ہونی ان دے واسطے محنت بھی کوئی نہیں. کیوں جی ان دے واسطے محنت بھی نہیں. تے مینوں کتھے مولانا محمد شریف الہ آبادی رحمت اللہ علیہ اے تواڈے کول بڑی واری آئے نے حاج صاحب دس رہے سی بڑی دفعہ آئے نے خطیب پاکستان سن. اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا اور دعوت فکر پتہ کیویں دیندے نے. نال کئی دفعہ کہنا سارا جڑا نا سارا قبر دا مال بیٹھا ہے, سارا قبریاں نو جان والا مال ہے, سارا دنیا نو چھوڑن والے بیٹھے نے. تے نال پڑھیا کردے نے بڑے پیارے انداز نال اور دنیا دے لوگوں اے دنیا عارضی ہے
دنیا دل لگان والی نہیں، اسے واسطے میرے ویرا اے دنیا تے محنت کر لے، رب میری عاقبت کی میں بہتر بنائے گا۔ اتھے محنت کرنی کہ میری آخرت کی میں بہتر بننی، اگے میں نو پروٹوکول کی ملنے نے تے بڑے پیارے انداز نال سمجھایا کر دینے۔ لوگوں عقل مندو بندہ ہے جڑا آخرت دے واسطے محنت کردہ ہے، اللہ اکبر کبیرہ۔ اور میرے ویرا اسے واسطے امام کائنات علیہ السلام نے فرمایا، صحابہ سوال کر دینے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم آقا تواڈی امت دے وچوں عقل مند لوگ کیڑے نے، دانشور لوگ کیڑے نے، باشعور لوگ کیڑے نے، دنا لوگ کیڑے نے؟ آقا فرماندے نے اکثرو ذکر حازم اللذات یعنی الموت و تلاوت القرآن۔ آقا فرماندے نے اے میرے صحابہ میری امت دے وچوں عقل مند او لوگ نے جڑے موت نو زیادہ یاد کر دینے، اور موت تو بعد جو حالات پیدا ہونے نے انہاں نو زیادہ یاد کر دینے۔ اور دجا پاک پیغمبر علیہ السلام نے فرمایا وَتِلَاوَتِ الْقُرْآنِ، انہاں دے دل موسیقیاں نال نہیں لگ دے، او گانے سن دے نہیں، قوالیاں سن دے نہیں، بے حیائی دے گیت سن دے نہیں، او ناتے دلانو چین تے سکون پہنچ دے۔ آقا فرماندے نے قرآن پڑھ کے پہنچ دے، قرآن سن کے پہنچ دے، اونا دے دلانو چین پہنچ دے، قرآن سن کے پہنچ دے، قرآن پڑھ کے پہنچ دے۔ حضرات میں چاہنا پھر تھوڑا جا سکون لے لئیے۔ بسم اللہ الرحمن الرحیم، الرحمن علم القرآن خلق الانسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو الأصل والريحان فبأي آلاء ربكما تكذبان۔ دلانو چین کی میں پہنچ دے۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم والضحى واللیل اذا سجا، سیرت النبی کانفرنس والضحى واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فأعوى۔ قرآن والنجم إذا حوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ مینو یزدانی شہید رحمت اللہ علیہ یاد آ گئے، میرا دل کردہ انہاں دے انداز اندر قرآن پڑھ دیا۔ اے پرانے بزرگ جان دے نے قرآن پڑھ دے سن وجد پیدا ہو جاندہ ہے تے انداز کتنا پیارا ہے۔ آواز آمدی ہے والنجم اذا ہوا، ایسے مجمعی بیمار نہیں کہ میں قرآن آج پڑھ دا۔ فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى
ان هو الا وحی یوحی علمہ شدید القوی ذو مرۃ فاستوی وهو بالافق الاعلی ثم دنا فتدلی فكأن قاب قوسين او ادنى فأوحى الى عبده ما اوحى ما كذب الفؤاد ما رأى افتمارونه على ما يرى ولقد رآه نزلة اخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى اذ يغشى السدرة ما يغشى ما زاغ البصر وما طغى لقد رأى من آيات ربه الكبرى قرآن علامہ یزدانی تیرا نام رہے گا. اے ہاتھ چوکے نعرہ مارو چوکے. علامہ تیرا نام رہے گا. علامہ تیرا نام رہے گا. قرآن جس بھی انداز نہ پڑھو قرآن دی اپنی بہار ہے. تہائی صاحب فرما رہے سن شیخ القرآن مولانا محمد حسین شیہو پوری رحمت اللہ جان دیو کہ نہیں بزرگانی اللہ قبر نو منور کر دے انہاں دے انداز اندر قرآن پڑھا. قرآن یار ساڈے کول ہے یا رب دا قرآن ہے یا محمد دا سچا فرمان ہے. اور تے ساڈے کول کچھ ہے ہی نہیں تے ہجے بھی دور دور بھجو تے پھر تہاڈی اپنی بات ہے نا. میری جماعت دا عالم اللہ ذوالجلال دے فضل و کرم دے نال جو بھی عالم ایتھے بیان کرے گا اسی دلیل دیاں گے یا رب دے قرآن وچوں دیاں گے یا محمد دی سچی حدیث دے وچوں دیاں گے. سانو رب دا قرآن کافی ہے محمد دا سونا فرمان کافی ہے صلی اللہ علیہ وسلم. تے شیخ القرآن نا اپنے انداز نال پڑھیا کردے نے. اے ذرا ایکو کھولیا جو میں قرآن پڑھا شیخ القرآن دے انداز نال. ان فی خلق السماوات والارض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب الذين يذكرون الله قياما الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا ربنا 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 ما خلقت هذا باطلا سبحانك سبحانك فقنا عذاب النار. قرآن تیرے تو زندگی کول کماواں قرآن اندر اپنی بہاراں تے میں ان آیتاں دا ترجمہ کر جاواں. ان آیتاں دا ترجمہ مینوں فرمائش بھی آ گئی ہے. کارخانیاں دا مالک ہے آپ سائیں ہیر پھیر کے دن رات لے آن والا اون دے حکم تھی چڑھن چن سورج سارے جگ نو روشنی لان والا اون دا دبدبا روب جہان اندر اون دے غصیوں کون چھڑان والا کئی ڈب گئے اس دے غضب کولو کئیاں نال آرام وسان والا کئیاں دولتاں نال رجا دیتا کسے در در دے بیک منگان والا ہریاں سبزیاں خشک زمین وچوں سائیں قدرتاں نال اگان والا. زندہ آباد زندہ آباد. ہریاں سبزیاں
خشک زمین وچوں اللہ قدرتاں نال اگان والا تے میری دعوت اوندا کوئی شریک نہیں وچ دنیا اوندا کوئی شریک نہیں وچ دنیا ہر ایک نو رزق بچان والا تے پھر میں دجی ایتاں دا ترجمہ کر جاواں جو میں پڑھ رہا سا والنجم اذا ہوا میں ان ایتاں دا بھی ترجمہ کرنا چاہنا سیرت النبی کانفرنس نے او طٰہٰ دی شان والیا فلکاں تے جان والیا نے جی وہابی سیرت نہیں بیان کر دے ایک قرآن نہیں پڑھ دے کدی محبت نال سنتے سہی یار ساڈے قریب تے آ اسی گالیاں نہیں نکال دے اسی کسے تے چیکڑ نہیں اچھال دے سرکار کائنات دا مقام طٰہٰ دی شان والیا فلکاں تے جان والیا شان تیری بلے بلے رب وی درود کلے بیریاں دے پیر تھلے دشمناں دے پیر تھلے بیریاں دے پیر تھلے چادراں بچان والیا فلکاں تے جان والیا طٰہٰ دی شان والیا فلکاں تے جان والیا کڈا سونا نام تیرا سرکار دا نام سونا ہے کہ نہیں اب بولو سونا ہے کہ نہیں کڈا سونا نام تیرا اچائے مقام تیرا سچائے کلام تیرا کڈا سونا نام تیرا اچائے مقام تیرا سچائے کلام تیرا ایتاں سنان والیا فلکاں تے جان والیا طٰہٰ دی شان والیا فلکاں تے جان والیا سرکار کائنات دا مقام تو میں دسنا چاہنا اگر قیامت والے دن محبوب کائنات دی رفاقت چاہندے ہو تے دنیا اندر آخرت دا فکر پیدا کرو جنت نو حاصل کرنے واسطے نیک اعمال جمع کرو اللہ قیامت نو جنت بھی دے گا جنت اندر امام کائنات دی رفاقت بھی عطا کر دے گا تے ڈرنا کیویں جویں ڈرے پیغمبر دے یار اصحاب حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے تے قبرستان جدو جاندے نے نا تے قبران دے نشان دے کے بے ساختہ ہو کے کسرت نہ روندے نے تے آپ دے آنسو جڑے نا داڑھی تو نیچے زمین تے گردے نے تے پوچھن والے پوچھ دے نے عثمان تیرے سامنے آخرت دا ذکر کیتا جائے انہا نہیں جے روندے اسی طرح حشر دیاں ہول ناکیاں بیان کیتیاں جان انہا نہیں روندے لیکن عثمان پہ آ رہا جدو قبرستان جاندے جے تے بڑا روندے جے اج ویرو اسی تے قبراں دے نشان ہی مٹا دینے قبرستان جاندے نہیں آقا فرماندے نے کثرت نال جایا کرو تانوں موت یاد آئے تواڈے ذہن اندر فکر آئے کہ ایک ویلا آنا میں بھی لٹایا جاواں گا حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو قبرستان جاندے نے تے روندے نے تے آندے نے میرے ویرو میرے ساتھیو میں قبرستان آ کے کیوں رونا وا عثمان اس نتیجے تے پہنچے ہے جدو بندہ دنیا تو فوت ہو جاندہ ہے دنیا نو چھوڑ کے جاندہ ہے تے بندے دی پہلی منزل قبر والی ہے پہلی منظر قبر والی ہے تے عثمان نو اپنی پئی ہے پتہ نہیں عثمان نال کی بن جائے گا امام کائنات علیہ السلام نے تے بڑا ڈرایا ہے آقا فرماندے نے اگر میرے امتیاں نو پتہ چل جائے کہ قبر اندر کنا سخت عذاب ہوندا ہے نہ ظالمہ فاسقانو اگر انہاں لوگاں نو
پتہ چل جائے تے اپنیاں میتاں قبر اندر دفنانا ہی چھوڑ دین اللہ اکبر کبیرہ ویرا اے قبر نو یاد کر کے رویا کر آخرت دا فکر پیدا کریا کر اے قبر تے تینو یاد کرے چلیا تو یاد نہیں کردا قبر روزانہ تینو 70 مرتبہ پکارے تو ایک مرتبہ بھی قبر نو یاد نہیں کردا لٹایا جاواں گا اے مٹی دے نیچے لٹایا جاواں گا سوال و جواب ہونگے پتہ نہیں میرے نال کی بنے گا جدو قبر نو یاد کرے گا گناہاں تو بچے گا نیک عمال کرے گا او قبر نو اڈی کانت رہندیاں نے تیریاں موت تیرے کر روز پام دیے پھیریاں کلا ایتھے آیا تے کلے آئی جامنا تیاں پتراں تیرے کم نہیں آمنا انہا کم نہیں ہونا قبر اندر تیرے نال جان گے تے نیک عمال آن گے نیک عمال لانے جانا ہے اج تو تیاں پیچھے تیاں پترانو پالن واسطے کئی باری حرام بھی کمانا ہے ظلم و زیادتی کر کے لے آنا ہے بچیانو پالنا ہے اور کلا ایتھے آیا تے کلے آئی جامنا تیاں پتران تیرے کم نہیں آمنا اور جنہ لئی تو دن راتی کرے را پھیریاں قبر نو اڈی کانت رہندیاں نے تیریاں او مان کانو کرنائے حسن تے جوانی دا زندگی تیری جیویں بلبلا اے پانی دا او تیریاں تے سامامی نہیں بندیا اے تیریاں تے سامامی نہیں بندیا اے تیریاں موت تیرے کر روز پام دیے پھیریاں او قبر نو اڈی کانت رہندیاں نے تیریاں موت تیرے کر روز پام دیے پھیریاں تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ قبرستان جاندے نے تے ساروں کے تار روندے نے کیوں روندے نے لٹایا جائے گا کیوں رو رہنے انہاں دا عقیدہ وے والی من خافا مقام ربی جنتان لوگو جڑا ڈر جائے گا اللہ دی جنت دا حقدار بن جائے گا دیکھو حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ کون علی میرے پیغمبر دا داماد علی کون علی حسنین کریمین دا ابا جان علی فاطمہ الزہرا دے شوہر علی رضی اللہ تعالی عنہ عید دا ویلائے اور بوڑ گاؤں دے اندر رہن والے عید دا موقع ہوئے میرے تیرے کر دے اندر طرح طرح دے لوازمات پکائے جاندے نے طرح طرح دیاں ڈشاں تیار ہوندیاں نے طرح طرح دے مشروبات تیار ہوندے نے تے عید دا موقع ہے حضرت علی پانی دے اندر سکی تے خشک روٹی بگو بگو کے کھا رہے نے پوچھن والے پوچھ دے نے علی پیاریا عید دا موقع خوشی دا ویلا اور خوشی دے موقع تے خشک روٹی کھا رہے ہیں حضرت علی نے جڑا جواب دیتا ہے میرے ویرا دوستا بزرگا اگر میری ماں پین سن لئیے تے فکر کرو آخرت دا فکر کرو حضرت علی رضی اللہ تعالی عنہ کی کہہ رہے ہیں اور میرے ویرو علی عید دے موقع دے خشک روٹی کیوں کھا رہے ہیں علی دے واسطے ہر او دن خوشی دے جس دن علی نے گناہ نہیں کیتا اپنے رب نو ناراض نہیں کیتا علی واسطے ہر دن خوشی دا جدو اپنے رب دی بغاوت نہیں کردا گناہاں تو بچدا تے نیک اعمال جمع اے ڈر اے فکر والی من خافا مقام ربی جنتان
لوگو اللہ دی ذات تو ڈر جاؤ تے جنتاں لب جان گیاں فرمائشاں بھی بڑیاں آئیاں نے میں دسنا چاہنا ڈرو انج جی میں پیغمبر دے یار ڈرے نے ایک اور میرے پیغمبر دا پروانہ ہے تے غلام کالے جے رنگ والا موٹے موٹے اونٹاں والا لیکن اللہ نے مقام کتنا دیتا ہے جدو کلمہ پڑھے ہے پیغمبر دا غلام بن جاندہ ہے چلدا زمین تے آقا فرماندے نے اے بلال چلنا زمین تے تیرے پیران دی آہٹ اللہ دی جنت اندر سنائی جا رہی ہے اے بلال تے امیہ ظلم کر رہے ہیں بڑا ظلم کر رہے ہیں تو ظلم کیوں کردا ہے اور بلال کلمہ چھڑ دے پیغمبر کائنات دا دامن چھوڑ دے بچ جائے گا ورنہ تکلیفاں دے دے کے اذیتاں دے دے کے تینوں مکا دیاں گے مار دیاں گے تے حضرت بلال رضی اللہ تعالیٰ نے جڑا جواب دیتا ہے کاش کہ میرے تیرے دل اندر انہا جیسا ایمان پیدا ہو جائے حضرت بلال آندے نے اے جسم دے ٹکڑے ٹکڑے تے ہو سکتے نے پیغمبر کائنات دا دامن نہیں چھوڑ سکتا ہائے ہائے ایتھے تے اسی چند ٹکیاں تے ویکھ جانے ہیں اے محبت ایتھے کوئی غمی خوشی ہو جائے ٹر جے مولوی صاحب ہن پھر رشتہ داراں دا بھی تے نک رکھنا پیندا ہے نا تے قبر وچ بھاویں تیرے نک نو کٹیا جائے اوتھے فکر نہیں ایتھے رشتہ داراں دے تو نک رکھ مولوی جی پھر کی کریے پیار دیکھو آندے نے اے امیہ جننے مرضی ظلم کر لے جننی مرضی زیادتی کر لے بلال کلمہ چھوڑے گا بولو بولو بلال کلمہ اور سارے بار والے بولو میں بڑا پیارا جملہ بیان کرنا توڑیاں فرمائشاں بیان کر رہے ہیں بلال رضی اللہ تعالیٰ کی کہہ رہے ہیں ظلم کر لے زیادتیاں کر لے بلال کلمہ چھڑے گا نہیں چھوڑے گا بلال امام کائنات دا دامن ہرگز نہیں چھوڑے گا انداز کتنا پیارا ہوئے گا میرے بلال کہندے ہونگے بھائی مولانا حافظ احمد علی صاحب توجہ توجہ میرے بزرگ حاجی محمد علی حفیظہ اللہ توجہ بلال کہندے ہونگے اور جن مرضی تو ظلم کمال ہے اور پامیں بل دی اگتے لٹال میں کلمہ نہیں چھڑنا اور جن مرضی تو ظلم کمال ہے اور جن مرضی تو ظلم کمال ہے اور پاویں بل دی اگ تے لٹال میں کلمہ نہیں چھڑنا میں کلمہ نہیں چھڑنا او میرے آقا نو تو جاندا نہیں کوئی ثانی اس دے نال دا نہیں میرا سوہنا او لاجواب میرا سوہنا او لاجواب او جن میرے جائے سینے نال لال میں کلمہ نہیں چھڑنا میں کلمہ نہیں چھڑنا جن مرضی تو ظلم کمال ہے جن مرضی تو ظلم کمال ہے او پامیں بل دی اگ تے لٹال میں کلمہ نہیں چھڑنا میں کلمہ نہیں چھڑنا زندہ باد زندہ باد زندہ باد توحید دی برکت دعا کرو اللہ سانو بھی اس طرح ہی توحید تے پکیاں فرما دے اے فکر سی آخرت دا کہ اپنیاں جانہ دا صحابہ نظرانہ پیش کر دیتا ہے نہ اسلام نو چھوڑے ہے نہ محمد کائنات دے دامن نو چھوڑے ہے صلی اللہ علیہ وسلم کیونکہ انہاں لوگاں نو پتہ ہے اے قیامت بپا ہونے والی ہے اے جدو میدان محشر بپا ہوئے گا نا بالکل آخری باتاں پھر انشاءاللہ بیان ہوئے گا شیخ دا اے قیامت بپا ہونی ہے انہاں صحابہ نے قرآن پڑھیا سی تے قرآن ساڑھے طرح نہیں سی پڑھیا بس اتوں وے کے پڑھیا انہوں قرآن دے ترجمہ دا بھی قرآن دا ترجمہ کیے قرآن دی تفسیر کیے آج دے درس قرآن دا ایک اور پیغام نوٹ کر لو آج تو بعد جننے بزرگ نوجوان بیٹھے نے
जिन्हां नूं अल्लाह ने औलादां दित्तियां ने आहद करो अज तो बाद असीं अपने बच्चियां नूं अपनियां बच्चियां नूं कुरान दा तर्जमा भी पढ़ाना है। क्यों जी पढ़ाओगे ना? जरा हथ चुको ना जिन्हां नूं अल्लाह ने दित्ती औलाद। अल्लाह जिन्हां नूं दित्ती ऐ वेख अल्लाह तेरे परवाने ऐ तेरे बंदे मस्जिद अंदर वादा कर रहे ने असीं अपने बच्चियां नूं कुरान दा तर्जमा तफसीर पढ़ावांगे। अल्लाह तेरे कुरान नाल प्यार कर रहे ने। अल्लाह तू इन्हां नाल अल्लाह तू इन्हां नाल प्यार फरमा दे। ते जदों कुरान दा तर्जमा पढ़ोगे ना ते बंदे दे दिल अंदर डर पैदा होएगा। कुरान ते डरा रहा है कदम कदम ते। ये ते असी बदनसीब है ना ए कुरान तो खैर खई हासिल नहीं करदे। अच्छा मैनू ईमानदारी नाल दसो जे कुरान तो खैर खई असी हासिल नहीं करनी ते कोई तीजी कौम थोड़ी है। ये मेरे तेरे वास्ते कुरान है ते ना कोई होर नबी आना है। नबी भी मेरा तेरा आखिरी नबी है मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जात है। जदों कुरान पढ़ांगे ना ते कुरान आखिरत दी फिक्र दे रहा है। आखिरत दी फिक्र ते किवें दे रहा है? अल्लाह अपने कुरान अंदर फरमा रहे ने फरमाया दुनिया कायनात दे लोगो व तज़उ कुल्लु ज़ाति हमलिन हमलहा व तरन्नास सुकारा व माहुम बिसुकारा वलाकिन अज़ाबल्लाहि शदीद। और दुनिया दे लोगों जिदों क़यामत बर्पा हो जाएगी मैदाने महशर बर्पा होएगा बड़े बड़े लोग अल्लाह दे दरबार दे सामने पेश होंगे। फिर अज दुनिया अंदर तेरे पिंड दे अंदर कोई तेरी बेइज्जती कर देवे कोई तेनू कोई चार गल्लां कर देवे तो आना मेरे पिंड दे अंदर मेरी बेइज्जती कर दी गई है हुण मैं पिंड अंदर नहीं रहना चाहता मेरी इज्जत कोई नहीं मेरा वकार कोई नहीं। और चले पिंड दे अंदर तेरी इज्जत ना रवे ते इन्नी टेंशन ले जाना है। कदी ओ दिन दे बारे सोचिया कर जिदों अल्लाह ने पूरी कायनात नू जमा कर देना है। जे ओदो जलील हो गया दस किधर जाएगा? जे ओदो नाकाम हो गया दस किधर जाएगा? जे ओदो तेरा मुंह काला कीता गया दस किधर जाएगा? तेनू कौन बचाएगा? तेनू कौन छुड़ाएगा? अल्लाह फरमांदे ने ओ दिन इन्ना सख्त होएगा जिन्ना औरतां दे पेटां दे अंदर हमल होएगा वो अपना अमल जमीन ते गिरा देणगियां। अल्लाहु अकबर कबीरा। हर बंदा मदहोश होएगा हर बंदा परेशान होएगा हालांकि कोई नशावर चीज नहीं पीती होएगी। अल्लाह दा अजाब ये ना सख्त होएगा किते अल्लाह फरमा रहे ने यौमा यफिरुल मरउ मिन अखी व उम्मिही व अबीही व साहिबती व बनी। लोगों क़यामत दा दिन इन्ना सख्त होएगा अज दुनिया दे अंदर अगर अल्लाह ना करे किसी दे बेटे नो कोई तकलीफ पहुंच जाए मापे पहले ही तड़प जांदे ने। मापियां नू औलादां दे दुख बर्दाश्त नहीं हुंदे। पुत्तर नू तकलीफ आए बेटी नू तकलीफ आए मां सदके वारी जांदी है। पुत्तर नू एक कांटा चुप जाए बाप पहले तकलीफ बर्दाश्त करदा है। ए मापियां दी खिदमत करया करो। ए मापे पुत्रां नाल प्यार करदे ने पुत्र वालिदैन नाल प्यार करदे ने लेकिन मेरे वीरो कदी आखरत दा फिक्र पैदा करो। अल्लाह फरमांदे ने यौमा यफिरुल मरउ मिन अखी व उम्मी व अबी व साहिब व बनी। क़यामत दा दिन इन्ना सख्त होएगा बाप बेटे नू भुला देवेगा बेटा बाप नू भुला देवेगा मां अपनी बेटी नू भुला देगी बेटी मां नू भुला देगी। अल्लाह इन्ना सख्त दिन क्यों है? पुत्र बाप तो लुक रहा है बाप बेटे तो छुप रहा है बेटी मां तो छुप रही है मां बेटी तो छुप रही है। अल्लाह माजरा की है अल्लाह मंजर कैसा है? अल्लाह फरमांदे ने इन्ना सख्त दिन होएगा हर बंदा छुपदा होएगा बाप तां छुपेगा किते पुत्र मेरे कोल नेकी ना मंग ले। अज तेनू मैनू नेकी दी कदर दा पता नहीं क़यामत वाले दिन एक एक नेकी दे मुल दा पता चल जाएगा। बाप बेटे नू भुला देगा
بیٹا باپ نو بھلا دے گا، اینا سخت دن ہوئے گا ماں بیٹی نو بھلا دے گی۔ حضرات میں پھر ترجمہ کر جاواں تاکہ تینو سمجھ آ جائے۔ او پینا نو چھڈ دیتا سکیاں پراواں نے، چھڈ دیتا یار بیلی دوست اشناواں نے، چھٹ دیتا جمدائی بچہ جن دیاں ماواں نے، پتر نو خبر کوئی نہیں کتے گئی مائیا، چٹھی آسمانو احمد سرور نو آئیا، تے کوئی نہیں جوارو بندا جند نمانی دا، لگی یہ پیاس کوٹ ملدا نہیں پانی دا، سامنے ایک حوض نظری آیا کانی دا، پتہ نہیں او ساکی کوثر قیمت کی لائیا، چٹھی آسمانو احمد سرور نو آئیا، او کھول کے کن سن لے میری پینانی، پڑھ لے قرآن جے کر مرتبہ تلے نانی، اس جہان تے صدا نہیں رہنانی، اج کل موت شاید سر اتے آئیا، چٹھی آسمانو احمد سرور نو آئیا۔ ماشاءاللہ ماشاءاللہ میری جماعت دے عظیم مبلغ اسلام خطیب پاکستان ترجمان مسلک اہل حدیث کہ جنہ دیاں کتاباں تو الحمدللہ میرے جے فقیر حاصل کر دینے، اور میں سمجھنا میرے شیخ واسطے صدقہ جاری ہے۔ میری مراد فضیلت الشیخ حضرت مولانا حافظ عبد المنار راسخ حافظہ اللہ موجود نے، تشریف لے آ چکے نے، اہلا و سہلا و مرحبا۔ اللہ میرے شیخ کی حفاظتہ فرمائے۔ میرے تو فوراً بعد عالمانہ فاضلانہ خطاب فرمان گے۔ بالکل آخری حدیث سن لو میرا سلام، بخاری دے اندر روایت ہے امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ، بولو صلی اللہ۔ اچھا شیر بڑے شوق نال سن دے جو کچھ چار حدیثاں بھی سن لو۔ میرے شیخ تے قرآن حدیث پڑھان والے نے، انہاں دی حدیثاں سنانیاں نے، شیر پڑھ دے نے۔ اسے واسطے جناب محمد سونے پاک محمد عربی دا ہے جے نام بڑا سونا، اندہ روزہ بڑا سونا بڑا سونا، او مکان بڑا سونا، اچھی ذات محمد پیارے دی، سچی بات بھی آقا ہمارے دی، سارے جگ وچ نبی دے غلامان دا، سارے جگ وچ اہل حدیثان دا، اعلان بڑا سونا۔ بخاری دے اندر امام کائنات علیہ السلام نے فرمایا ایک آدمی قریب الموت تے اپنے بیٹیاں نو وصیت کردا ہے، آخری حدیث وصیت کردا ہے، میرے پترو جدوں میں فوت ہو جاواں میری لاش نو جلایا جائے اور میری راکھ نو ہوا اندر اڑا دیتا جائے۔ فوت ہو جاندا ہے، بیٹیاں نے اپنے باپ دی وصیت تے عمل کیتا، لاش نو میت نو جلایا گیا، راکھ نو اڑا دیتا گیا، تے مالک کائنات نو اللہ ذوالجلال نے پھر زندگی عطا کر دی۔ رب نے راکھ نو اکٹھیاں کیتا پھر انسان بنا دیتا ہے۔ وہ مالک کائنات ہے جڑا ایک حقیر قطرے تو سونیاں شکلاں عطا کرنے والا ہے، اور رب راکھ نو اکٹھیاں کر کے دوبارہ پھر زندہ کرن تے قادر ہے کہ نہیں؟ زندہ کیتا ہے تے اللہ فرماندے نے اے میرے بندے دس تو ایک کام کیوں کیتا ہے؟
اپنے بچیاں نو اے وصیت کیوں کی دیئے میری لاش نو جلایا جائے راکھ نو اڑا دیتا جائے تے بندہ کی آندہ ہے سن لو تے آنر سن لو آندہ ہے عرشاں والے میرے پلے تے کچھ نہیں سی ساری زندگی اے میرے پروردگارہ تیرے نال بغاوتاں کر دیاں گزر گئی اللہ گناہ کر دیاں گزر گئی بالآخر اللہ تیری ذات تو ڈر لگے ہے اللہ قبر تو جان تو ڈر لگے ہے اللہ تو تے جان ہے من خشیتی کا یا ربی و انت عالم اللہ کم کیتا ہے تیرے ڈر دی وجہ تو کیتا ہے حضرات میں دس رہے آماں جڑا بندہ اللہ دی ذات تو ڈر جائے گا رب دی جنت دا حقدار بن جائے گا اندر شاہ والیا من خشیتی کا یا ربی و انت عالم اللہ تیرے ڈر دی وجہ تو کم کیتا ہے اللہ تیرے خوف دی وجہ تو کم کیتا ہے عرشہ والا رب اعلان کردہ ہے اے میرے بندیا جے دنیا اندر تو میری ذات تو ڈر گیا جائے اگر تیرے دل اندر میرا ڈر پیدا ہو گیا ہے اگر میرا خوف کا دائی جہاں میں رب نے معاف کر کے تے جنت دے داخلے عطا کر دیتے نے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ لوگو اللہ دی ذات تو ڈر جاؤ پھر میں اپنی تقریر نو ختم کرنا چاہنا مولانا محمد شریف الہبادی رحمت اللہ علیہ دین نشرہ دے اور عمر گزاری بڑھڑا ہوئیوں تے اڑ گیا لک تیرا او حجے بھی بدیوں باز نہ آوے او شاوہ مرد دلیرا کالے تھی ہن چٹے آئے تے موت سنیہا آیا کر کچھ فکر قبر قیامت تے کیوں دل کے ڈیل آیا آوازم دیئے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنت وقال اللہ تبارک و تعالی وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ وقال اللہ تبارک و تعالی تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا اللہ ساڑھے دل اندر اپنا ڈر پیدا فرمائے حقیقتاً اے بات روز روشن دی طرح آئے اے دنیا امتحان گائے اے دنیا دے اندر اللہ زی ذات تو ڈرو اپنے دل اندر تقوی پرہیزگاری پیدا فرماؤ جدو سی اللہ دی ذات تو ڈرانگے ساڑھے دل اندر آخرت دا فکر آ جائے گا ایٹومیٹک گناہاں تو بچانگے نیک عمال جمع کرانگے اللہ سانو سارے انو آخرت دا فکر کرن دی توفیق عطا فرمائے اللہ ساڑھے دل اندر اپنا ڈر پیدا فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین جزاکم اللہ خیر احسان محترم جناب حافظ عبدالرؤف ربانی صاحب حفظہ اللہ تعالی جو کہ اپنے مخصوص انداز نال قرآن و حدیث بیان فرما رہے سن اللہ تعالی انہاں دے علم دے اندر عمر دے اندر رزق دے اندر برکت فرمائے